بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون كل نفس ذائقة الموت كل من عليها فان
ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء حبیب کبریا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنے رضا رحمت نال اے خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو اللہ سونا قبول و منظور فرمائے. میرا قرآن و حدیث دے دلائل تو بیان کرنا اور جناب دا بڑے ہی ذوق اور محبت نال دلجمی نال تشریف لیانا اللہ سونا اے ساڈی نجات دا ذریعہ بنا دے. پیارے بھائیو، آج ایک بڑا ہی دل ہلا دینے والا اور دلاں تے کپ کپی تاری کر دینے والا لفظہ برم دام کر دینے والا مضمون ہے. پیارے نبی کے پیاروں کی زندگی کے آخری لمحات، اللہ اکبر، توجہ فرمانا، یہ لمحات پیارے محبوب کے پیاریاں تے انج دے گزرے، ہر انسان تے گزرتے نے. رات میں پیارے محبوب نبی نو رولا چھڈیا، اللہ دے نبی روپ ہے، اللہ اکبر. اللہ توجہ فرمانا، اللہ اکبر. اللہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے کہو گے صلی اللہ علیہ وسلم، میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سماعت فرما دیا جانا. آج دے مضمون دی تمہید اندر اللہ دے پیارے نبی نے فرمایا کہ بندہ اگر دونوں حالتاں بندے دیاں، ایک صبر والی ایک شکر والی، فرمایا اگر بندے نو کو مصیبت پہنچ دیئے او دے تے صبر کردا ہے فکانا خیر اللہ، فرمایا وہ بھی وہ واسطے بہتر ہے اگر ان کو اللہ کی طرف انعام ملتا ہے، نعمت عطا فرمائی جاندی ہے، فرمایا وہ اللہ کا شکریہ ادا کرتا ہے، فکانا خیر اللہ، پھر بھی وہ واسطے بہتر. اللہ اکبر. اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے غور فرمانے، آپ نے فرمایا کہ جیڑا بندہ مومن ہے، اندروں مومن ہے، اللہ کو ڈرنے والا، تقوی اختیار کرنے والا، مومن بندے نو اگر کانٹا بھی چبھدا ہے، کنڈا بھی لگدا ہے، تے اللہ تاں وی اوہدا اونوں اجر عطا فرماندا ہے.
کنڈا چبن دا بھی مومن دے نامہ اعمال اندر ہاں جی یہ اجر لکھیا جاتا ہے. اور دوسری بات یہ ہے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر ایک بندہ ہے خدا اللہ کریم نے جنت سے زیادہ مقام لکھیا ہوا ہے بڑا ہی بلند درجہ اللہ نے لکھا ہوا ہے لیکن وہ دے اعمال اتنے زیادہ نہیں کہ اس درجے تک پہنچ سکے اعمال دے بدلے پھر اللہ اپنے بندے کو تکلیف دیندا ہے مال کی تکلیف اولاد کی تکلیف جناب نفساں یعنی جان کی تکلیف جاناں دیا تکلیفاں نال اللہ سونا پھر بندے نو اپنے نو آزماندا ہے جدو نو تکلیف آندی ہے تکلیف کرن دے وقت اگر وہ انا للہ و انا الیہ راجعون کہندا ہے یعنی اس ویلے صبر کا مظاہرہ کرتا ہے پھر اللہ پوری زندگی ہے جی جدو بھی اس بندے نو تکلیف آندی ہے انا للہ دہرا دیندا ہے جتنا تکلیف کرن دے وقت تکلیف آن دے وقت صبر کرنے سے اجر نامہ اعمال اندر لکھیا ہوئے گا اتنا اللہ کریم ہر مرتبہ تکلیف نو یاد آن سے انا للہ پڑھن نال بھی اودے نامہ اعمال اجر لکھتا رہے گا سبحان اللہ اتنا اجر لکھیا جاندا ہے بالآخر اس تکلیف دے بدلے انہیں صبر کیتا ہے انا للہ و انا الیہ راجعون پڑھیا ہے بار بار پڑھیا ہے بار بار تکلیف نے سنایا ہے صدمے بار بار تازہ ہوئے نے تے لہذا جتنی مرتبہ بھی انہیں انا للہ پڑھیا ہے اتنی مرتبہ ہی اودے نامہ اعمال اندر اتنا ثواب لکھیا گیا ہے جتنا تکلیف دے وقت صبر کرن دے ویلے لکھیا گیا ہے بس او دا نامہ اعمال پاری ہو جاندہ ہے او مقام جڑا اللہ نے او دے نصیب اندر او دے حصے اندر جنت وچ لکھیا ہوندا ہے اللہ انہوں او اجر دے بدلے او مقام عطا فرما دیندا ہے سبحان اللہ توجہ فرمانا غور نال بات کو سنیا جے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جے دنیا تے تشریف لے آئے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے والد گرامی میرے نبی دے والد ماجد پہلے ہی اللہ نو پیارے ہو جاندے نے الغرض پیارے نبی پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے حضور صلی اللہ علیہ وسلم پیارے آقا جے تک ماں دی ماں دے پیٹ دے اندر ہاں جی ماں دی جھولی دے اندر آنے پہلے ماں دے پیٹ اندر لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے یعنی باپ نالو زیادہ قریبی رشتہ دار کون ہو سکتا ہے باپ نالو زیادہ عظمت والا کون ہو سکتا ہے باپ والا اللہ کریم نے سایہ اٹھا لیا ہے میرے تیرے پیارے محبوب پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے اجے تک میرے نبی صلی اللہ علیہ وسلم 5.5 سالاں دے ہوئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی والدہ ماجدہ جناب آمنہ دنال مکہ و مدینے جاندے نے یاد رکھے میرے سامعین توجہ نال سماعت فرمایا جے میرے نبی دی امی محترمہ اپنے متوفی شوہر عبداللہ دی یاد وفا واسطے مکہ و مدینے جاندیاں نے مہینہ بھر قیام فرمایا واپسی مقام ابوا سے بیمار ہو جاندیاں نے بیماری دی حالت اندر اس منظر نو مولوی عبدالستار مرحوم نے بڑے عجب انداز نال رقم فرمایا ہے لکھنے نے جھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی ماں باج یتیم تائی آس امید نہ کائی ماں جنت والیاں چھاواں دل اڑل ڈاون سارے کوئی نہ کہے یتیم تائی ہویا فرزند پیارے ماں والے گودی لیٹن دے ملیا خوشی خزانہ ماں باج یتیم تائی او سارا ملک بگانا گنجے کانے کوجے تائی گود اٹھاوے مائی ماں باجو اے صورت سہنی کسے نہ سینے لائی مامنا لبیوں چوڑیاں سات امیدان لا کے بیٹھی ہوئی ہے مگر زندگی وا
وفا کر دی ہوئی نظر نہیں آتی آسا امیداں تے لائیاں نے چلو باپ عبداللہ نے کچھ نہ ویکھیا میں اپنے بیٹے دیاں جوانیاں ویکھاں گی میرا بیٹا اللہ کریم مینوں جوان کرے گا اور ادا میں بیاہ کراں گی ایدی اولاد میرے سین اندر بیڑے اندر چلتی پھرتی نظر آیا کرے گی ویکھ کے خوش ہو جایا کراں گی اے آسا تے امیداں لا کے بیٹھی ہوئی ماں مگر زندگی انج لگدا ہے جیویں مکدی نظر آندی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امی محترمہ دا جی آخرت دا سفر زندگی دے آخری لمحات سماعت فرمانا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پریشان ہو رہے نے ماں آمنا کہندیاں کینے کہ مکہ دور تے دور مدینہ تے شان خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری چپ کر صبروں کو لمائی دے بیٹھے نبی غفاری اپنے یتیم بیٹے محمد صلی اللہ علیہ وسلم قریب کر دیا نے نالے کہندیاں کینے اللہ اکبر اللہ اللہ کہندیاں کینے ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا میرے نبی جی دے پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور بیٹھے نے آپ صلی اللہ علیہ وسلم قریب ماں دے بیٹھے نے تے ماں کی کہندیاں نے ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں چم چم انجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں اپنے یتیم نو کیویں قریب کر دیاں نے تے سینے نال چمٹا لیندیاں نے لکھڑی پا کے اور ماں کہندیاں کہ ماں کی کہہ رہی ہے ماں کہندی ہے عمر تیری وچ برکت ہوے بہت دعا فرمائی جاندیاں جاندیاں بھی ماں کی آخدی ہے عمر تیری وچ برکت ہوے بہت دعا فرمائی اکھیاں میریاں گنجو رون بات مقدر والی ہوئی آخری نظر پاندیاں نے اپنے یتیم بیٹے محمد دے اجے ماں عظمت ماں والا جمعہ تے اگلا رہا ہے میں اللہ اکبر اس بندے نوں پتہ نہیں لگ سکدا اس نعمت دی قدر نہیں ہو سکدی جس بندے کول نعمت موجود ہوئے پوچھو نور الحق کو لو کہ جنہ دی ماں اللہ نے اپنے کول بلا لئی الغرض جن دوستاں دیاں ماں فوت ہو گئیاں انہاں نوں پتہ چلدا ہے کہ ماں دی عظمت کی ہے جنی دیر تک نعمت موجود ہوے او دے او دا پتہ ہی نہیں چلدا پتہ ہوندا ہی نہیں کیوں جو بغیر معاوضے دے ماں تے ہر ویلے اپنی اولاد واسطے اپنے آپ نوں مرن واسطے تیار رکھ دیے الغرض اس واسطے کوئی معاوضہ نہیں مطالبہ نہیں جڑی بغیر دے ان ملی نعمت ہوے تے او دی قدر نہیں ہویا کردی اللہ اکبر اللہ جدوں نعمت خوش جائے تے او دیاں قدراں دا پھر پتہ لگدا اے اے ماں اے نا ماں ماں آخری نظر اپنے بیٹے محمد تے پاندیاں نے تے کہندیاں کی نے ویکھنا تاں نصیب نہ ہویا تیرا بلند ستارا ویکھ نہ گیا صورت تے تیرا باپ پیارا درد انجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اتی اتی
کریم محمد کولو لگیو کرن جدائیاں ماں نے آخریت کو لا لیا تے دم رخصت کر جاندی اے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوں آنسو ڈل پیندے نے حضور روندے روندے امی ایمن دی انگلی پکڑی ہوئی آپ مکے وال جا رہے نے اللہ اکبر اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے میں دسنا اے چاہنا کہ میرے ویر پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات اللہ دے نبی نے اودے تے کی آپ نے اس موقع تے کس طرح دا انداز اختیار کیتا اے او دین بندا چلا گیا اسلام بندا چلا گیا وہی نجات واسطے ذریعہ بندا چلا گیا بندے اگر عمل کر لے اللہ دے نبی دی امی فوت ہویاں نے اللہ دے پیارے نبی اجے تک معصوم نے لیکن نبی نبی ہویا کرتا ہے باویں معصوم ہی ہوئے کیوں جو اجے چھوٹی عمر ہے ایدے باوجود بھی نبی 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 کدی نبوت ملنے تو پہلے ہوتے 40 سال دے ہو جانتے مل دیئے نبوت ملن تو پہلے بھی نبی خلاف شرع تو کام نہیں کیتا کرتا اللہ دی مدد برائے راست ہویا کر دیئے الغرض پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ہائے بائے دا بازار گرم نہیں کیتا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بین پانے شروع نہیں کر دیتے اللہ دے پیارے نبی نے سینہ کو بھی نہیں فرمائی حضور صلی اللہ علیہ وسلم نے گریبان چاک نہیں کیتے آپ نے سر اندر سواتے مٹی نہیں پائی بلکہ میرے نبی خاموشی نال صبر نال لیکن اکھاں چوں آنسو جاری نے اے میں عرض کردا رہنا میرے پیارے ویر اے آنسو اے بے صبری دا مزارا نہیں اے تے آنسو دل دی نرمی دی بات ایمان دی بلندی دی بات الغرض پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت روندے روندے مکے وال جا رہے نے جدو میرے نبی نو اللہ نے نبوت نال سرفراز فرمایا نبوت دا تاج ختم الرسل دا تاج اللہ نے میرے نبی نو پہنا چھڑے آئے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ کو دعا کی تھی اللہ جی میں نو اپنے ماں باپ دی قبر تے جا کے انہوں واسطے مغفرت دی دعا کرن دی اجازت فرما دے اللہ اکبر اللہ اللہ دے نبی نے اجازت منگی اللہ دے پیارے نبی نو اجازت نہ دیتی گئی نبی وی اللہ دے حکم دا پابند ہوندا ہے در ویکھنا میں ایک مثال قرآن چو بیان کراں دلیل اگے چلنا جلدی نال تو دی پوائنٹ بات لمکانا نہیں توجہ فرمانا ذرا اللہ دے پیارے پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام علیہ الصلوۃ والسلام دا لمبی ہے صرف اتنی بات موقع صرف دلیل دی بات دے جو عرض کرنا جانا کہ اللہ دے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام اپنے باپ نو واد کردے نے ماں نو واد کردے نے قوم نال مخاطب ہو کے بیان کردے نے خطاب کردے نے مگر قوم بھی انکار کر جاندی ہے ماں نہیں من رہی باپ بھی نہیں من رہا الٹا حضرت ابراہیم علیہ السلام نو ڈانٹ دیندے نے باپ کہندا ہے آئے دن نوے نوے سوال پیدا کرن والے آ ابراہیم ابراہیم میرے خدا دی علاوہ دی توہین کرنے تو باز آ جا لا الم تن تہی لا ارجو من کا وہجرنی ملیا ورنہ میں پتھر مار مار کر کے گھروں باہر کر دیاں گا ہجرت کرنے سے مجبور کر دیاں گا دوسرا ترجمہ یہ کہ پتھر مار مار کر کے رجم کر دیاں گا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہندے نے بابا لڑن دی لوڑ نہیں پتھر مارن دی تکلیف نہ کری قال سلام علی ابو سلام ہون پیو پت لڑ دے نہیں چنگے لگ دے باپ بیٹے دی لڑائی بن دی نہیں یہ لڑن والی جگہ نہیں میں تواڈے نال لڑ نہیں سکدا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اتنی گل کہندے نے آپ فرمانے قال سلام علی
ابو سلام ہو جڑی میری دلیل بن دی جڑی میں پیش کرنا چاہنا قرآن وچ آ گئی فرمایا استغفر لك ربی میں اللہ دے حضور تہاڈے واسطے بخش دی دعا ضرور کردا رہاں گا بخش دی دعا ضرور کرتا رہا گا یہ میرا مضمون ہے دلیل دے طور تے ربی میں اپنے اللہ دے کولو استغفار ضرور طلب کرتا رہا گا میرا رب کون ہے حضرت ابراہیم علیہ السلام تعارف کروا دے نے میرا رب میرے نال بڑی ہی نرمیاں کانا بھی انہو کانا وہ جو ہے نا کانا بھی میرے ساتھ ہے کی میرے نال حفیہ بڑی ہی نرمیاں کرنے والا بہت ہی پیار اور شفقت کرنے والا محبت کرنے والا میرا رب ہے اللہ یاراں دی یاری پالن والا میرا رب ہے سبحان اللہ اللہ اکبر اللہ اللہ جی میرے پیر اللہ اکبر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وعدہ جو کیتا سی اپنے مشرک دے کافر باپ واسطے دعا کردے رہے وعدہ نبھاندے رہے جدو آسمان والے نے آسمان تو حکم ارشاد فرمایا میرے ابراہیم اج تو بعد مشرک واسطے دعا نہیں کرنی اللہ دے نبی ابراہیم رک گئے نبی جڑا ہوتا ہے نا میری دلیل ایسی نا جناب دلیل سے جناب دعویٰ میں یہ دائر کیتا تھی کہ نبی بھی اللہ دے حکم دا پابند ہوتا ہے ایسے تے مسلمان دوسری آواز سے خنجر دے دوسری آواز سے تلواروں نے دوسری آواز سے وہ زخمی اپنے آپ کو کر دینا ہے لیکن آپ جڑے نے آپ ہوڑے ہوڑے آپ جناب ذرہ برابر زخم سے رگڑ ذرہ برابر چوٹ نہیں آن دینی ذرہ برابر نہیں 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 پیارے پیغمبر جناب محمد سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم پیارے محبوب نبی نے یا اور کوئی اللہ دا نبی ہے ہر نبی اللہ دے حکم دا پابند ہوندا ہے جویں عام مسلمان نو تمام قرآن و حدیث دے احکام تے پابندی دا انہاں تے فرض لاگو ہوندا ہے پابندی کرنا اسی طرح نبی واسطے بھی ان تمام احکام تے جڑے آسماناں تے اترے ہوندے نے اودی پابندی لازم ہے جی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے بعد رک گئے اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ کریم نے منع فرمایا ہوا ہے اللہ دے نبی نے اجازت منگی اپنے ماں باپ دی قبر تے جا کے انہاں واسطے بخشش دی دعا کرے انہاں دے گناہاں واسطے استغفار طلب کرے بخشش دی دعا کرے اللہ کریم نے اجازت نہ فرمائی دل آخر میرے پیارے محبوب پیغمبر ایک دن اتنا زیادہ پریشان اتنا زیادہ روئے اللہ دے نبی نے اللہ دے اگے عرض کیتی اللہ جی چلو منہ کھولو دی منہ چ بول بولن دی اجازت نہ چاہیے اللہ تیرے قانون دے مطابق کون بندہ مخالفت کرنے دی جرات کر سکدا ہے اللہ جی چلو مینو قبر تے صرف جان دی اجازت فرما دتی جائے اپنی ماں دی قبر تے جا اللہ دے نبی نے فرمایا اللہ جی میں آنسو با کے اپنے دماغ دا بار ہولا کر لیا کراں گا اللہ دے نبی نو اجازت دے دیتی گئی اے دا مطلب میرے نبی صلی اللہ علیہ وسلم مقام ابوا تے جناب اللہ اکبر اک ویری صحابہ دے نال گئے نے اللہ دے پیارے نبی اوتھے قبر تے بیٹھ جاندے نے اتنا زیادہ روئے ایویں تنکے دے نال قبر دے قریب زمین کھرید رہے اللہ دے نبی دی آنکھاں چوں آنسو ڈلگ رہے نے بری راوی دا بیان ہے اللہ دے نبی اتنا زیادہ روئے اس تو زیادہ کدی اللہ دے نبی نو اتنا روندیاں نہیں ویکھیا اتنا زیادہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم روئے الغر میرے پیارے نبی دے پیارے آن دی زندگی دی آخری لمحات اگے چلیے میرے ویر میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دادا جان دادا عبد
مطلب بیمار ہو جاندے نے ادھر جناب اپنے بیٹیاں بلاندے نے حضرت جناب حمزہ رضی اللہ تعالیٰ نگے ہوئے حضرت جناب عباس اگے ہوئے ابو طالب اگے ہوئے ہر کوئی کہندا ہے حمزہ سب تو پہلے بولدے نے کہندے نے جی جی بابا جی میرے ابا جان میں اپنے بتیجے محمد دی پرواشاں کراں گا ادھر جناب عبد المطلب بولے کہندے نے حمزہ تو شکار دا شوقین بندا ہے ماتا شکار تے جاوے آوے آوے نہیں تے نہ آوے شکاری بندیاں دا کی کام ہوندا اگے دے اگے نکلے چلے گئے اس واسطے اور جناب نال کہندے نے اللہ اکبر اللہ اللہ ہاں جی نال وی کہندے نے اتنی زیادہ جدائی اتنی زیادہ لمبی جدائی اے میرے واسطے برداشت نہیں ہونی میں اپنے بھتیجے دی خاطر اس قسم دی پریشانی مول لے کے نہیں دینا چاہندا پیچھے ہٹ جا عباس اگے ہوئے کہندے نے میں پرواہ کراں گا ہاں جی دادا جی کہندے نے بیٹا عباس تو زیادہ کثیر العیال ہے یعنی کثیر العیال زیادہ بڑے گھرانے والا بننا ہے تیرے اہل و عیال زیادہ نے تیری بیوی کروے سوا سبا دیے یعنی غصے والی تیری بیوی غصے والی ہے غسیلی بیوی ہے ماتا میرے پوتے محمد نو جھڑک مارے یہ گل میرے تو برداشت نہیں ہونی پیچھے ہٹ جا ابو طالب اگے ہوئے ابو طالب آ کے کہندے نے جی جی بابا جی میں اپنے بھتیجے محمد دیاں پرواشاں دی ذمہ داری قبول کرنا جناب ادھرو عبد المطلب نے کیا ہاں ہاں ابو طالب ٹھیک ہے ہاں جی کہنے لو میرے پوتے نو اپنے ذمہ داری اور کفالت اندر لے لو نال ہاں جی ماں والا پیار باپ والا پیار دادے میں دے چھڑے آئے ہن دادے دا بھی سایہ سر توڑتا نظر آتا ہے دادا جی کہندے نے بیٹے ابو طالب میرے پوتے محمد نو ہن تو تیرے تے چورے پیار دینے ماں والا پیار بھی تیرے ذمے باپ والا پیار بھی تیرے ذمے سارے جہان تے پیار مل جان تے دادے والا پیار بھی تیرے ذمے اللہ اللہ اکبر اللہ ادھروں پیارے نبی صلی اللہ علیہ وسلم سونے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دیاں اتنی زیادہ محبتاں کفالتاں تربیتاں کیتیاں نے اللہ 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 دنیا دے اندر مشہور سی کہ محمد نو کوئی نہ کج آکھے ورنہ سردار گھرانا ہے یہ سارے گھرانے دا عبد المطلب دی جگہ تے ابو طالب سردار بنے ہیں ابو طالب دے سر تے پگڑی سجائی گئی ہے سرداری دی پگ بنی گئی ہے یہ ٹکرا جان گے اجڑ جان گے اجاڑ دین گے مر جان گے یا مار دین گے اسی طریقے نال ایک مرتبہ کفار آئے مشرکین آئے کہ کہنے ابو طالب یا تے اپنے بھتیجے محمد نو آکھو ساڈے خداواں دی توہین نہ کیتا کرے اکو خدا دی گل نہ کیتا کرے یا پھر ساڈے جناب انہاں دا راہ چھڈ دیو ابو طالب کہندے نے سنو جیڑا میرے بھتیجے محمد وال کوڑی آنکھ کر کے ویکھے گا میں اودی آنکھ کٹ دیاں گا اکھ کٹ دیاں گا اودی اور جیڑا میرے بھتیجے محمد وال اگے پیر وٹائے گا میں اودیاں لتاں توڑ کر کے رکھ دیاں گا ہاتھ وٹائے گا ہاتھ توڑ دیاں گا آؤ جویں سردار گھرانے نال ٹکر لینی ہے آؤ لڑن واسطے تیار ہو جاؤ یہ گل نہیں ہونی جناب کہندے سن چھان کر دیاں گا جان اپنی پیش کر دیاں گا اپنے بھتیجے واسطے ایڈیاں محبتاں فرمانے والا چچا ایڈا محبوب چچا میرے نبی دا جنوں ابو طالب بولیا جاندا ہے او جدوں بیمار ہو گئے نے اللہ دے نبی بیمار پرسی کرن واسطے گئے حضور صلی اللہ علیہ وسلم دیکھو اس نالوں ود پیارا کیڑا ہو سکدا ہے مگر میرے ویر تیرا پیار ہوے تے کلمے تو بعد ہوے کلمے تو پہلے پیار کیتا بھی کم آنا
نہیں جے کام آنا ہے. دیکھو کلمے تو بغیر پیار کرنے والا اپنی جان ہتھیلی سے رکھ کے پیارے آقا محمد واسطے ٹکرا جانے والا ابو طالب, اس نال زیادہ محبت کوئی پاکستان کی سارا جہان رل کے نہیں کر سکتا. کیا جی ابو طالب جنی وفا سارا جہان رل کے بھی نہیں کر سکتا, مگر کلمہ نہیں پڑھ رہے, مگر کلمہ نہیں پڑھ رہے. اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد قانون سمجھو, پوائنٹ سمجھو, عقیدے دا مسئلہ, عقیدے دا. ہاں عقیدہ درست نہیں, تیریاں نمازاں تینوں کم نہیں آن گیاں, تیرے روزے کم نہیں آن گے. پیارے بھائی حجہ ہر سال کرے, جو بچہ مدرسے بناوے اگر عقیدہ صحیح نہیں کرے گا تیرا نیکیاں دا بیلنس زیرو زیرو رہے گا, ہمیشہ زیرو زیرو بیلنس رہے گا, ایک نیکی درج نہیں ہوئے گی. اللہ اکبر, اللہ اللہ. اس واسطے میں عرض کرنا, اے دیکھو ابو جہل انہیں جناب بیت اللہ دے طواف بڑے کیتے, ابو جہل نے استغفار استغفر اللہ دیا پچمیاں ہزارہ مرتبہ بہت زیادہ کیتیاں. ابو جہل نے بیت اللہ دی تعمیر کیتی تے حلال کمائی نہ کمائی حلال کہندے نے اعلان کردا ہے سردار ابو جہل, اس ہر وقت دا فرعون نے اعلان کردا ہے لوگو بیت اللہ نو نویں سرے تو تعمیر کرنا ہے, کوئی حرام کمائی دا پیسہ اے دے اندر شامل نہیں ہونا چاہیے, کسے حرام کمائی دا پیسہ ایک ٹکا بھی اے دے اندر ایک درہم بھی دینار اے دے اندر شامل نہیں ہونا چاہیے, صرف اور صرف حلال کمائی نال, خون پسینے دی کمائی نال, بالکل ہن پاک تے حلال کمائی دے نال دی تعمیر کران گے. لیکن بیت اللہ دی تعمیر کرنا بھی وہ کام نہ آ سکی. کیوں جی؟ استغفار کرنے سے طواف کرنے بیت اللہ دے کام نہ آ سکے, کیوں؟ جو سونے محمد دا کلمہ نہیں پڑھیا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضور تشریف لے گئے, آپ فرما دے رہے چچا چچا کلمہ پڑھ لے, کلمہ پڑھ لے. چچا انکار کر رہے ہیں, اللہ دے پیارے نبی فرما رہے ہیں چچا جی آخری لمحات, پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات ادھر ویکھنا, ہن جا رہے ہیں دنیا تو جانے دی تیاری ہے. پیارے نبی دا اتنا پیارا ہے حضور واسطے جان دین واسطے تیار ہو جاندا ہے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے, حضور فرما رہے نے چچا جی کلمہ پڑھ لے, چچا انکار کر دے. حضرت فرما دے نے چچا میرے کان وچ کلمہ کہہ دے, میں اللہ نال جھگڑا کر کے تینوں بخشوا لواں گا. جھگڑے دا مطلب مخاصمہ سمجھا جائے تے مخاصمے دے لفظ نے. حضرت بیت اللہ, حضرت ابو طالب جڑے لفظ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ابو طالب دی موجودگی دے اندر جو الفاظ ارشاد فرمائے اسے مخاصمے دے لفظ نے, میں مخاصمہ کر لاں گا. اے دا معنی عام جھگڑا ہی بندا ہے, لیکن اے جھگڑا او نہیں کہ کسے نال زور چلے, جھگڑا ہے اے ماں بیٹے والا جھگڑا ہے, جیسے بیٹا اپنی ماں نال جھگڑا کردا ہے. چھوٹا جا بچہ ماں دے پیراں وچ سر ماردا ہے, ٹکرا مارتا زمین پہ, انج میں اللہ دے سامنے سجدے کر کے ہاتھ بن کے اللہ دے قدم پھڑ کے اللہ نال, ہاں جی یعنی چمٹ کے لپٹ کے, دا مطلب ہے کہ میں اللہ نال, ہاں جی لپٹ کے تے چمٹ کے اللہ دے ترلے کر کے, مخاصمے دا مطلب یہ ہے ترلے پا پا کے تینوں بخشوا لواں گا, اللہ نال جھگڑا کر لاں گا, کان وچ کلمہ کہہ دے. مگر چچا انکار کر رہا ہے, ہاں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پریشان نے, چچا کہندا ہے بھتیجے مینوں ڈر لگدا ہے عرب دیاں عورتاں تانے مارن گیاں, لوگ آکھن گے اے پیو دادے دا دین چھڈ کر کے مرے آئے, اس واسطے کلمہ پڑھن والی بات میرے تو نہیں ہونی. ان لوگاں اندر منافقت نہیں سی, ادھر میرے نبی اوتے ہی تشریف رکھتے نے اجے تک, آسمان تو وہی آ گئی. اللہ نے فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. اللہ نے فرمایا سونے جنوں تساں ہدایت دینا چاہو ہدایت تساں نہیں دے دے سکدے, تسی چاہو تے ہدایت نہیں ملدی, ہدایت ادوں ملدی ہے جدوں عرش والا اللہ چاہے. ہدایت کے دے ہاتھ چے بولو, عرش والے خدا دے اندر انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء.
حل غرض اللہ دے پیارے نبی رو کے گھر تشریف لے آئے. اے دے بعد ابو طالب جدو فوت ہو جاندا ہے حضرت علی انہاں دے بیٹے ابو طالب دے بیٹے اللہ دے پیارے نبی نوں دسن واسطے ٹر پیندے نے. حضرت علی نوں میرے نبی اوندیاں ویکھدے نے انہاں دیاں چالاں تے ڈالاں سمجھ گئے. اللہ دے نبی دے دل نوں کچھ ہون لگ گیا حضرت بھی سمجھ گئے انج لگدا اے جویں چدا فوت ہو گیا اے علی دے چہرے تو انج لگدا اے. حضرت علی دوری دور ہی آواز دے کے کہندے نے قدمات عنک یا رسول اللہ اے اللہ دے رسول تہاڈا چچا بہت ہو گیا ہے. انج نہیں آکھیا میرا باپ میرا باپ بہت ہو گیا ہے نہیں اے دے اندر چچے دیاں محبتاں دا حوالہ موجود ہے جملے اندر قدمات عنک یا رسول اللہ اے اللہ دے رسول جی تہاڈا چچا فوت ہو گیا ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چ آنسو ڈلک پیندے نے اللہ دے پیارے نبی رو رہے نے. حضور فرماتے نے پا او آری یا علی علی نو تو کھٹ کے پور چھڈ تو خود دے تے پور دے یعنی بغیر جنازے تو دفن کر دے دا میں مطلب نا. اللہ اکبر اللہ اللہ حضرت علی رضی اللہ تعالی اپنے بابے نو دفن کر رہے نے تو کھٹ کے دے اندر دفن کر رہے نے چھپا رہے نے نا جنازے تو بغیر. حضرت علی فرماتے نے اس ویلے میں اس ساری زندگی دے صدمات یاد آ گئے. جدوں وی یہ صدمہ یاد آندا سی حضرت علی فرمایا کردے سن اونج تے زندگی دے اندر بڑے صدمات آئے مگر سارے صدمے بھول گئے. اے صدمہ پوری زندگی میں نو نہیں بھولیا کہ جدو میں اپنے باپ نو بغیر جنازے دے دفن کر رہا سا نالے آ کے سن بابا بڑیاں محبتاں کیتیاں اپنے بھتیجے محمد نال مگر محبتاں دا فائدہ کوئی نہ ہویا. کلمے تو بغیر جہنم دا بالن بھر رہے ہو بغیر جنازے تو تانوں دفن کر رہے ہاں. حضرت علی فرماتے نے صدمے نہ بھلے اللہ دے نبی وی ابو طالب دیاں جدائیاں نوں نہ بھلا سکے. اکثر میرے نبی اس تو زیادہ روندے سن محبتاں دی وفاواں دی تے انتہا کر چھڈی مگر وفاواں کرنیاں کم نہ آئیاں بغیر کلمہ پڑھے جہنم دا بالن بن گیا چچا. حال غرض میرے ویر اے پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات سن رہے ہو نال نال عقیدے دی درست وی کر دیا جانا. آو اللہ کریم نے فرمایا او لوگو ایمان والے ہو یا ایو الذین آمنو اے ایمان والے ہو قو انفسکم و اہلیکم نارا ایمان والے ہو بچاؤ اپنی جاناں نوں انفسکم اپنی جاناں نوں بچاؤ وعلیکم نارا اور اب تو اپنے گھر والیاں نوں اہل عیال نوں بچاؤ. پھر کم نہیں آنا انہاں واسطے کوئی چیز تیری کم نہیں آئے گی وہ سب کے خراب کم نہیں آن گے. اج اگر تیرے والدین نہیں شرک دے اوتے قائم نے انہاں دا عقیدہ صحیح نہیں انہاں دے پیر پکڑ لے دلائل دے انبار لا دے آو قرآن سنت دے دلائل لے کر کے جاؤ اپنے والدین کول اپنے چچیاں دے کول جنہاں دے عقائد درست نہیں انہاں دا عقیدہ صحیح کر لو ایہو ہی انہاں نال پلا ہے. ورنہ مرن تو بعد پابندیاں نے مشرک بندہ مر جائے پھر جہنم اندر جائے گا پھر بجنا بغیر توبہ دے مشرک مر گیا آباد الاباد جہنمی ہے وما هم بخارجین من النار مشرق کبھی بھی جہنم چو نہیں نکالے جانے گا. قرآن کا صاف فیصلہ ہے. اللہ اللہ اکبر اللہ اللہ میرا عرض کرنے دا مقصد ہے کہ پیارے بھائیو آج وقت ہے آج موقع ہے جویں ترلے پائے جاندے نے پال ہے انہاں دا اخلاص پیار نال انہاں نوں جتیا جاندا ہے تے جت لے انہاں نوں قائل کیتا جاندا ہے تے قائل کر لے رو کے منا لے انہاں دا عقیدہ درست کر لے انہاں نوں جنت دا وارث بنا دے اج تیری ہمدردی کا آئے گی. اگر وہ گندے کیتے تو چلے گئے بعد اندر جو دل کرے انہاں واسطے نیکیاں کر لیکن انہاں نوں تیری نیکی دا فائدہ ذرہ برابر نہیں ہوئے گا تو انہاں نال کوئی وفا نہیں کیتی اگر انہاں دا عقیدہ تو صحیح نہیں کر. اللہ اکبر اللہ الغرض میں عرض کر رہا
میرے نبی دے رشتہ داراں دی جناب پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات نے اللہ اکبر اللہ دے دیکھنا ذرا غور کرنا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنگ واسطے گئے نے نا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے رہے غلام بندے دے ہاتھ اندر جھنڈا جناب اگر وہ شہید ہو جاوے جھنڈا جناب ہنجی فلاں دے ہاتھ اندر آ جاوے یا پر تیار دے ہاتھ اندر یا پر تیار شہید ہو جاوے جھنڈا جناب ہنجی اللہ دی تلواروں تو ایک تلوار سیف اللہ خالد دے ہاتھ اندر آ جاوے الغرض حضرت جعفر تیار جنگ اندر جامے شہادت نوش فرما دے رہے اتنا زیادہ جعفر تیار لڑے رہے اتنا زیادہ لڑے کہ انہاں دے لڑدیاں دونوں بازو کٹ جاندے نے اللہ اکبر بازو کٹ گئے اللہ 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 ادھر میرے پیارے نبی نو اطلاع پہنچی اللہ نے وحی دے ذریعے اطلاع دتی ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ دیدہ ہو جاندے نے غم زدہ ہو گئے صدمے نال نڈال ہو گئے اللہ دے نبی حضرت جعفر تیار دے گھر گئے ویکھیا تے آسمان دل تے امید حضرت جعفر تیار دی بیوی بچیاں نو نہلا رہیاں نے جناب انہاں نو کپڑے پہنائے کنگیاں کیتیاں اور جناب جو ہی فارغ ہوئیاں اللہ دے پیارے نبی فرما دے نے جعفر دے بچیاں نو میرے قریب کرو حضور صلی اللہ علیہ وسلم انہاں دے سراں تے دست شفقت پھیرن لگ گئے ہاتھ پھیرن لگ گئے اللہ دے پیارے نبی دا انداز انج سی انہاں دی بیوی اسماء دل تے امید جعفر دی بیوی سمجھ گئیاں کہندیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج لگدا اے جویں میرا جعفر میدان اندر جامع شہادت نوش کر گیا ہے اللہ دے نبی نے نام فرمایا جعفر تیار دی بیوی دی چیخ نکلی انہوں رونا آگئے اکھاں دے اکھاں چوں آنسو جاری نے اللہ دے پیارے نبی نے فرمایا حضور فرما دے جاؤ میرے گھر اندر کھانا تیار کرو جعفر دے بچیاں واسطے کھانا تیار کرو اج انہاں دے گھر اندر صدمہ بہت زیادہ ہے اللہ اکبر اللہ پیارے نبی جی دے پیاریاں دی زندگی دی آخری لمحات اوتھے میرے نبی نے کی نمونہ پیش کیتا ہے اے وی تے ویکھو نا اللہ دے پیارے نبی نے انہاں دے گھروں کھادا نہیں بلکہ کھلایا ہے یتیماں نو ایتھے سارا جہان اکٹھا ہو کے آ جاندا ہے یتیماں نو جارن واسطے ایک تے باپ فوت ہو گیا ایک ماں فوت ہو گئی گھر دا ایک قریبی فرد فوت ہو گیا ہے دوسرا جناب اجاڑا پان والے اے آ جاندے ہر جو ہندی آندی ہے بھاویں قرضے لے کے جناب زمین ویچ کے مکان ویچ کے انہاں نوں جنت وچ بلٹی کرانا ہوئے کراؤ اے تے مولویاں نے سبق پڑھائے اللہ معاف فرمائے اللہ دے نبی نے یتیم دا کھاتا نہیں تیرے نبی نے یتیم نوں کھوایا ہے اے جے پیارے نبی دا سونا طریقہ میرے نبی صلی اللہ علیہ وسلم بھی زندگی دے جناب میرے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات آئے جے ادھر ویکھنا توجہ فرمانا ذرا میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی مختصر بات کریے میرے نبی ایتھے گل اتنی لمبی ہے مہینیاں دے مہینے گزر جان میرے نبی دے پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات نہ مکن تو دی پوائنٹ گل کر دے چلے جائیے مہینے بیت سکدے نے انشاءاللہ کدی مضمون شروع کران گے کدی وقت آئے گا میرے حاجی طارق صاحب دا دتا ہویا مضمون اللہ دے فضل نال اے مہینیاں تک چلے گا ایمان دی تازگی ہندی رہے گی ہدایت دے اصلاح ہندے چلے جان گے لیکن اج انشاءاللہ اینوں کمپلیٹ کرنے آ جتنا دھیان ہو سکدا ہے اے دے بعد اگلا عظمت ماں والا خطاب اللہ دے فضل نال اگلا جمعہ آ رہا ہے دیری نہ تو میرے دوستاں دی خواہش اور تمنا سی کہ اسی تواڈے کول جمعہ پڑھن والے اے جب سے اج تقریرا سننے آ ویکھنے آ کس طرح چلدیاں نے لیکن ساڈے کول اجے سی ڈی دے اندر عظمت ماں والا بیان نہیں پہنچیا تو پر کہ انشاءاللہ اگلا جمعہ آ رہا ہے لیکن میں عرض کرنا چاہنا ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد کہہ دیو سارے مل کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم
صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر حضور دے دادا جان، دادا جان بھی فوت ہو گئے، پہلے باپ اور ماں بھی فوت ہو گئے، چچا جی فوت ہو گئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور صلی اللہ علیہ وسلم دا نکاح 25 سالہ دی عمر اندر سیدہ خدیجہ الکبریٰ 40 سالہ خاتون نال ہویا ہے۔ اللہ کریم نے میرے نبی نو سیدہ خدیجہ وچوں دو بیٹے اور چار بیٹیاں عطا فرمائیاں۔ اللہ کریم نے ایک بیٹا قاسم عطا فرمایا، ابو القاسم دی بھی کنیت ہے، وہ بھی تے بچپنے دے اندر ہی اللہ نو پیارا ہو جاندا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو سیدہ زینب، حضرت رقیہ، ام کلثوم، سیدہ فاطمہ چار بیٹیاں عطا فرمائیاں۔ تین بیٹیاں گل کرن دی نا، تین بیٹیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں، ہاں جی حضور دی زندگی دے اندر ہی وفات پا جاندیاں نے، تینوں شادی شدہ ہونے دے بعد وفات پائیاں۔ توجہ فرمانا، تین بیٹیاں نے میرے نبی دیاں، تین بیٹیاں نے شادی شدہ ہونے تو بعد وفات پائی ہے۔ الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر تین بیٹیاں فوت ہو گئیاں، حضرت قاسم، ابو القاسم کنیت میرے نبی دی بڑے بیٹے دے ناں تے، وہ بھی میرے نبی دی زندگی دے اندر چھوٹی جی عمر میرے نبی دے لگتے جگر قاسم دی، وہ بھی تے اللہ نو پیارے ہو جاندے نے۔ جناب دوسرا بیٹا عبداللہ ہے سیدہ خدیجہ الکبریٰ وچوں، وہ بھی میرے نبی دا چھوٹا بیٹا جدا لقب طیب اور طاہر ہے، وہ بھی تے میرے نبی دی زندگی اندر چھوٹی جی عمر اندر فوت ہو جاندا ہے۔ ایدے بعد اللہ کریم نے میرے نبی نو صرف اور صرف حضرت خدیجہ تو علاوہ ماریا کتیا وچوں ایک بیٹا عطا فرمایا۔ بچے فوت ہو گئے نے، پھر بیٹا ایک مل گیا، اللہ دے نبی کتنی خوشی ہوئے گی، جدو ڈرینا اولاد ہی کوئی نہیں، کسے بیوی جو کوئی ہور اولاد بھی نہیں، صرف خدیجہ جو چار بیٹیاں نے دو بیٹے نے، ایدے تو علاوہ کسے بیوی جو اولاد نہیں۔ اللہ اکبر، اللہ دے نبی نے انہوں فرمایا سی نا، جدو لوگ تکلیفہ دے دے سن، میرے نبی نو پتھر مار دے سن، حضرت عائشہ فرما دیا سن، اللہ دے نبی جی خدیجہ جو کیا خصوصیت جڑیاں ساڑے نالو ود نے، آخروں بھی تے ایک عورت سی۔ اللہ دے نبی رو کے فرما دے سن، عائشہ خدیجہ میرے او دو ساتھ دیتے جدو زمانہ دشمن سی، لوگ مینو پتھر مار دے سن، میریاں تکذیباں کر دے سن، خدیجہ میرے زخمات نے پھائے رکھ دی سی، میریاں تصدیقاں کر دی سی۔ اگلی بات بخاری شریف اندر جو ارشاد فرمائی، آپ نے فرمایا کہ خدیجہ او سی جے دے وچ اللہ نے مینو اولاد جیسی نعمت عطا فرمائی، حالانکہ ہور بیوی کسے تو بھی اولاد نہیں ملی میرے پیارے نبی نو۔ الغرض ہن جی اس حدیث تو بعد اللہ نے پیارے پیغمبر نو حضرت ابراہیم ماریا کتیا وچ بیٹا عطا فرمایا۔ اللہ اکبر، کتنے چاہت کتنے شوق میرے پیارے نبی نو ہون گے اپنے بیٹیاں دیاں، بیٹیاں دے حوصلے ہی بڑے ہویا کردے نے۔ جاؤ قران پاک دا مطالعہ کرو، تانوں پتہ چلے گا کہ جس نبی نے بھی جس نبی دی بیوی نے بھی رب کول اولاد منگی، نال اللہ نو آکھیا اللہ پتر دے دے، نیک بیٹا دے دے۔ بیٹا بیٹیاں دے حوصلے بڑے ہوندے نے، اے دے اندر کوئی شک نہیں کہ بیٹیاں پتراں نال زیادہ پیار لیندیاں نے، بیٹیاں پتراں نال زیادہ فرما برداریاں کردیاں نے، جتھے بنوں بچ جاندیاں نے، جتھے خلاف ہو جاندیاں نے۔ لیکن پتر جناب اڑیل بھی ہون، اڑیاں بھی کرن، شیطان سے پریشان بھی کرن، اے دے باوجود بھی بندہ پتراں دی آس تے امید رکھدا ہے، کتے تے اللہ ہدایت دے گا، کتے تینوں فرما بردار بنائے گا، کتے جاندیا تینوں ہدایت آئے گی نا، سمجھ آئے گی نا، ماں باپ دی قدر کرے گا۔ اللہ اکبر، برکہ نبیاں دے امام وی بڑی آس تے امید کہ اللہ کریم مینوں بیٹا عطا فرمایا ہے، اللہ اینوں جوان کرے گا، جوانیاں عطا فرمائے گا، اللہ کریم میرے بیٹے نو ہن بڑا بھاگا مقدرہ والا کرے گا۔ آسا امیدیں لائی ہوئیاں، لیکن اجے تک ہن جی 6 مہینیاں دا میرے نبی دا بیٹا ابراہیم، جدے ہم جدے نو تے میرے نبی نے نام رکھیا ہے ابراہیم، کتنا پیارا نام ہے۔ اللہ دے پیارے نبی دا بیٹا بیمار ہو جاندا ہے، حضرت ماریا رضی اللہ تعالی عنہ، ام المومنین حضرت ماریا صدیقہ رضی اللہ تعالی عنہ پیغام گلاندیاں نے، اللہ دے نبی جی سونیو، تہاڈا بیٹا تے آخری ساواں دے اندر لگدا ہے، لمبے لمبے چا لے رہا ہے۔ اللہ دے پیارے نبی سنتے آئی دوڑ پے، اپنے بیٹے دی محبت اندر دوڑ پے، کدی سونے نبی دوڑ کے نہیں چلے جے، دوڑے نہیں حضور پیدل چل دے، سونی چال چل دے، دوڑنا نبی دا وتیرا، جنگ دی مشق تو علاوہ
جنگ دی تربیت اللہ والا دے نبی کدی نہیں جے دوڑے دوڑ کے نہیں چلے بازار وچ بندہ دوڑدا چنگا وی نہیں لگدا اللہ دے پیارے نبی پیدل چلیا کردے سن چلدے سن باوقار چال چلدے سن لیکن بیٹے دی محبت اندر حضور دوڑ پے جو ہی جلدی نال پہنچے کار ڈر گیا پیارے نبی نو جلدی نال اپنے بیٹے نو ہتھاں تے اٹھا لیندے نے کدی آسمان اپنے ویکھدے نے کدی مڑ مڑ اپنے بیٹے دے چہرے وال ویکھدے نے عرضاں لاندے نے اللہ جے بخش دیویں تے تیریاں مہربانیاں نے جے بچے نو کول بلا لے تیری مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکدا اللہ دیاں حکمت آئے بچے نے لمبا سانس لیا لمبی سانس لینے دے بعد ہچکولا لیندے نے بچہ سو وریاں دا ستا ہویا ہو گیا بہت ہو جاندا ہے بچہ میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی روئے حضور دیاں اکھاں چوں آنسو ڈلک رہ رہے ادھروں سے آداب کردے نے اللہ دے نبی جی آپ ہی تے قبر دی تلقین فرما دے ہو ہن تہاڈا کی حال ہو گیا ہے اللہ دے پیارے نبی فرما دے نے صحابیو علی بے صبری عمران پچھڑے بے صبری مچھینا کو بھی کرنا بے صبری ہے جالیت کے بول بولنے بے صبری ہے سر سے سواتے مٹی ڈالنا وال نوچنا بے صبری ہے چہرے تے تماچے مارنا بے صبری ہے اے نرمی اکھاں دے آنسو دل دی نرمی دی بات ہے ایمان دی بلندی دی بات ہے اللہ اکبر اللہ الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آنسو اللہ دے نبی کی آنکھ رہ لے ویکھو میرے نبی بیٹیاں دیاں وفاتاں تے ہر سال میرے نبی نے ہاں جی وہ جناب غم دا طریقہ منایا نہیں نانا کتنا دن تو وقت منانا حرام کرا دیتا گیا ہے گئے گئے میرے نبی دے پیارے دنیا تو گئے آخری لمحات گزار کر کے گئے پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات بیان ہو رہے نا آخری لمحات گزار کر کے گئے دنیا تو گئے مگر لوگو اللہ دے نبی نے نمونہ کی چھڑے آئے حضور ہاں جی پیارے نبی بے صبری دا مظاہرہ نہیں کرتے حضرت دی آنکھاں چوں آنسو نے بولو او بولے جڑے اللہ نو راضی کرن والے حضور عرض کردے نے یا ابراہیم بی فراقک اننا محزونون آپ آنسو بہاندیا ہویا حضرت فرماتے ہیں کہ بیٹا تیریاں جدائیاں نے میری کمر ہی دوری کر چھڑی لاکھی توڑ چھڑے ہے پترا تیری جدائی نے کتنی دیر اللہ دے نبی روندے رہے بے صبری دا مظاہرہ نہیں کیتا حضور نے دوسرا تیسرا چوتھا پنجواں ساتا چالیا اللہ دے نبی نے نہیں کیتا ہر سال پھر ہے جی غم دا طریقہ ایجاد نہیں کیتا کسے وفات سے بھی بڑے بڑے پیارے حضور دے گئے لیکن سال بعد پھر غم نو تازہ کرنا ہے جی سال گرا ہے جی اور جڑی جناب سال بعد برسی جنو کہندے نے او برسی منانا اس سونے نبی دا طریقہ نہیں سال گرا منانا نہیں پیدائش تے او وی سونے نبی دا طریقہ نہیں اسلام اندر کام کرن والے جڑے کرن دا فائدہ ہوندا ہے اسلام نو انسان نو او کام دسے گئے نے مومنا سمنا باد اک دن اک دوست فرمان لگے کہ قاری صاحب اس طرح فوتگی ہوئی ہے کہ جناب اے کام کرن دا حرج کی ہے جناب ہاں جی جناب دے گا پکائیاں جان کھانے لوائے جان فروٹ لوائے جان لوگاں نو بلایا جائے تے حرج کی ہے میں کہیا جناب اگر فوت ہو جان والا ہر مومن ہاں جی عہدے تے اتنے اہتمام کرنے اگر بالکل فرض نے اے تے تو بغیر بندہ مسلمان نہیں رہ سکدا تے پھر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ تو علاوہ سوا لکھ دے قریب دے انبیاء سن اللہ دے نبی دنیا تو گئے نے پھر 1,44,000 کمو بے 1,50,000 دے قریب اے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین سن پھر اللہ دے ولی گزرے ائمہ گزرے محدث گزرے اگر سارے دی وفات تے بندہ ہاں جی ایک ایک واری ہے جی دوسرا تیسرا ساتا چالیا اے نہیں نمبر جوڑے نہیں نا نا صرف ایک واری ختم دواوے پورے اہتمام کر کے تے پھر سارے دے وچوں صرف انبیاء علیہ السلام دے زندگی دے دن تھوڑے نے جو زندگی دے دن تھوڑے نے تے ہستیاں زیادہ نے اگر سارے دا اکٹھا ہی ختم دوانا جائے تے پھر اے گل مولوی نہیں منن گے
کہیں گے ایک میری خوا کے پھر قابو ہی نہیں آنا. مولویاں نے کہا نہیں نہیں ہاں جی دوسرا بھی ہوے ساتا بھی ہوے چاریا بھی ہوے ایک دو دا جنہ چ سلسلہ مکے گا اتنے نو ہور کوئی مرے گا اے سلسلے جاری رہن. اللہ معاف فرمائے. نہ نہ پیارے ہو ویکھو پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات سن چکے ہو اور سونے نبی صلی اللہ علیہ وسلم دا انہاں تے جو جو عمل او بھی جناب دے سامنے آ چکے آ کہ اسی طرح زندگی گزاریے ایویں عقیدہ بنائیے تے کامیابی ہے. اللہ سانو قران و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. ربنا عصمنا من مصائب الدنيا والآخرة. ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك يا إله العالمين يا أرحم الراحمين. كده صغيرة كبيرة گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بنیانی پریشانیاں دور فرما. اللہ سونیاں بیماراں سے تے کاملا عاجلا دائما عطا فرما. اللہ جی دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے یا اللہ. اللہ جی جو جو دلاں چ نے کے راجے نے پورے فرما. جتنے بھی بیمار نے سب نو سے تے کاملا عاجلا عطا فرما. اماں جان جنہ واسطے دعا دی درخواست کیتی ہے میرے جناب گلزار صاحب نے سارا ارشد بھائی دی والدہ ماجدہ نو اللہ انہاں نو صحت اور تندرستی والی زندگی عطا فرما. یا اللہ اور جڑے بیمار نے انہاں نو صحت کاملا عاجلا دائما عطا فرما دے. اللہ فوت ہو جان والے نو جنت الفردوس عطا فرما. اللہ جی جنہاں دے والدین موجود نے ٹھنڈے تے میٹھے سایہ نو صراط تا دیر قائم فرما. اللہ یا اللہ. اللہ جی پیارے نبی جی دے پیارے رشتہ داراں دے زندگی دے آخری لمحات بیان ہوئے نے. اللہ جو جو سبق سکھے جو جو دین دے اسباق سانو یاد ہوئے اللہ سارے انو یاد رکھن دی توفیق عطا فرما. اللہ جی تیرے نبی نے صدمات سے فوت ہو جان والیاں قریبیاں عزیز رشتے داراں دے فوت گیاں تے اللہ سونیاں جو جو کردار ادا کیتا اللہ سانو او ہوئی کردار اپنانے دی توفیق عطا فرما. اللہ جی ساڈے نال راضی ہو جا. اللہ شرمندیاں نہ کر. اللہ جی سانو زندہ رکھی تے شان نال ماری تے ایمان نال. اللہ خاتمہ ایمان تے فرما. مرد ویلے کلمہ نصیب فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي.